جس شاعر نوں میں سٹیج تے دعوت دیندا پیاں، کسے تعارف دے محتاج نہیں، بھرپور تاڑیاں نال استقبال کرنا ہے۔ جٹکے لفظاں دے پرچارک شاعر جیہڑے، چونکہ دیسی بندے بیٹھے ہو، جٹکی بولی والے بندے بیٹھے ہو، او لفظ جیہڑے تساں سنے ہی نہ ہوسن، اے نویں لاٹ تاں نہ سنے ہوسن۔ بھرپور تاڑیاں نال استقبال کرنا ہے صاحبزادہ میاں مشتاق صاحب دے ہونہار شاگرد جناب احمد یار قیس صاحب۔ بھرپور تاڑیاں مہمان شاعر واسطے ہونیاں چاہیدیاں، جناب احمد یار قیس صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تمام اہل علاقہ اور دور نیڑے توں آئے ہوئے مہمانان گرامی اور شعراء کرام نوں میری طرفوں السلام علیکم۔ 175 چک اچ اگے ہک چانس ہویا ہے تے او کجھ وچ بیلی ہن جانن والے، کجھ میرا، کجھ اگے اتھے مطلب اے جاندے ہن، ہاں۔ تے او انج ہوندا ہے خان جی بھئی، او نا، او اے ضروری نہیں بھئی، او مطلب او جویں کسے آکھیا یا نے دی لت ہیٹھ بٹیرا ہے، پر اس توں پہلے مینوں ہک ہور گل یاد آئی کھلی ہے بھئی اے ہن شام دا مشاعرہ شروع ہے تے صبح تائیں ہوونا ہے، اگے بڑا اچھا سندے پئے ہو، پچھوں مڑ سندیاں رہنا ہے۔ وچ کجھ چہرے ہن اجے جیہڑے نا مینوں اس طرح معلوم ہوندے پئن بھئی او نا ہک بیلی آ کے بھرا میرے ول توجہ۔ او نا ہک بیلی نا رینڈیاں دی ریڑھی لائی کھلا تے او نا ساری دیہاڑ ہوکے شوکے اس دتے، اوہدیاں نا غریب دیاں رینڈیاں کوئی نہ وکیاں۔ جیلے پچھلا پہر ہویا نا خان جی، او مڑ ظاہر ہے پچھلا پہر جو آئی تو کرما گئیاں، او منہ ڈھلا ملا کر کے نا پئیاں جو سائیں نا اتے پانی دا تروکا ہی ماریا تو اس آکھیا، یار وکنا نصیب نال ہی نے، تھوڑا منہ تو کجھ ول کر بہو۔ میں تاں نا تہانوں سنن آؤنا۔ بھئی اے جیہڑی جا ہے نا، اللہ پاک دی قسم ہے، خوشامد نہیں، میں اتھے اتنا مطلب ہے اپنا زندگی چ نہیں پڑھیا جتنا میں اگے اتھے پڑھ گیا۔ ہن جھکدا کھلاں بھئی پتہ نہیں ہن بھلا کے ہوسی۔ بہرحال چلو جو ہی ہوسی، میں ہن حاضری تے دیونی ہے۔ ہاں، اے ظاہر ہے پہلے ہی اے گل چا کرینا خان جی، اے گل ضروری ہے بھئی کدی اس پاسے کدی اس پاسے بختاں نوں پھیرے ہوندن۔ اے لازمی گل ہے۔ ہاں، کدی اس پاسے کدی اس پاسے بختاں نوں پھیرے ہوندن، جے لگن تاں لگدن کنڈ مگروں وت چار چفیرے ہوندن۔ تے ہتھوں پھاتھیاں قیس اڈا بہویے، ہتھوں پھاتھیاں قیس اڈا بہویے، اے کیہڑے ملک تے غیرے ہوندن۔ خان جی، نت ڈھو نہیں ڈھکدے انھیاں دے جو پیراں ہیٹھ بٹیرے۔ جے تاں اے نا مزہ آ گیا تاں مڑ ہن میں اگاں شروع کر لئی تھوڑا جیہا کوئی۔ بھائی جی، میں نا ہک اپنا حسب عادت اپنے استاد محترم دا ہک شعر پڑھنا ہے جی، او میری حاضری دے وچ آ گیا، او میں ہن آکھنا ہے۔ تے بیلیاں دے حوالے نال دو شعر پڑھ کے اگاں جیویں بھائی آکھے پیا دا، نالے مینوں بابے دی فرمائش ہی ہے، میں دو ترے او پرانیاں گلاں نوں سنا کے تے وت اجازت۔ میں نا ہن کائی تمہید نہیں، میں چلو اتھوں شروع کر دتا ہے۔ تے بیلیاں دے حوالے نال میلے دی گل ہے، تے بیلیاں دے حوالے نال دو ترے شعر بھراواں دی نذر کرداں۔ تے اپنے تعارف واسطے اپنے استاد محترم صاحبزادہ میاں مشتاق دا شعر پڑھدا پیاں جی۔ تیری زندگی ہووے، تیری زندگی ہووے، اللہ پاک۔ زندگی ہووے، زندگی ہووے۔ جی، جی۔ پپو خان، میں تھوڑا جیہا گرم تاں ہوون دے، میں نا جیہڑے بھراواں میں گہاڑا کیتا بھئی منہ ول کر بہو، نہ ول کیتا تے میں نہ بھیڑا کر بہواں۔ میری گل ول توجہ کرنی ہے، بیلیاں دے حوالے نال دوہڑا اے پیا نا بھئی بیلی کھڑے ہوئے اول تاں لبھدے ہی نہیں، جے لبھن تاں گھر لگ ویندے نے۔ ہاں، بیلی کھڑے ہوئے اول تاں لبھدے ہی نہیں، جے لبھن تاں گھر لگ ویندن، ائیں پروں سکھ مشتاق ولا ویندن، دکھ میچن بر لگ ویندن۔ تے 75 آلیو، جداں وسدیاں رسدیاں بندیاں نوں تقدیر دے پر لگ ویندن، اُداں شاہیاں لایاں ہی نہیں سردا، وچ اپنے سر لگ۔ میں تاں بڑا زور لائی کھلوتا، پر تہاڈی اپنی مرضی۔ مڑ بیلیاں دے حوالے نال بھئی ہکو لگدا، لوڑ دا رب چا دیوے۔ مہر ماجھی سلطان دا حکم آہی جناب، بھائی خان ہوراں دا حکم، تہاڈا ساریاں بھراواں دا حکم، بھائی جناب مہر احمد نواز لالی، مہر فراز لالی صاحب اور مہر اظہر سیال، بھائی پپو خان۔ لے میں تینوں دوہڑا سناؤں گا، اور میرے لو ویکھ بھائی جان، اور میرے لو ویکھے نا میرا بھرا بھائی۔ ہکو، میں ایتھے یار توں ہی بہوں ایں، میری تے گل سن۔ ہکو لگدا لوڑ دا رب چا دیوے، کے کرنا ہے قیس ترنڈ نوں۔ لوڑ دا ہووے، ہکو لگدا لوڑ دا رب چا دیوے، کے کرنا ہے قیس ترنڈ نوں۔ سجناں دی جاہ تے اوکھ دے ویلے سر دیوے بھاری پنڈ نوں۔ تے بڑے فرق دے نال پپو بھائی، بڑے فرق دے نال جہان آباد اے۔ ہک ویکھنا پوندا اے ونڈ نوں، کیہڑی نوں؟ اوہدے نال دا ہور دسیندا ہی کوئی نہیں، جیہڑا لگدا ویہدا اے کنڈ نوں۔ بڑی مہربانی۔ او جی بھرا والا ہی سناونا ہے۔ مڑ او ہک پانی دا گھٹ ہوسی تے کم چلسی۔ میری او عادت دا تے مڑ پتہ ہی نہیں نا بھائی میں۔ جی اللہ۔ جے پانی اوٹے نہ رہے، اس گل دا پتہ ہی نہیں نا خان جی، تے میں مڑ او پرانا دوہڑا پیا سنائینا تے سارے بھرا توجہ نال سن لیو۔ خان جی، پک دوئے دی تریہہ دا تاں لگدا ہے جے بندہ آپ پیاسا ہووے۔ ہاں۔ پپو خان ہو۔ جی ماجھی، بھائی جان، دعا دی فرمائش۔ خان جی، پک دوئے دی تریہہ دا تاں لگدا ہے جے بندہ آپ پیاسا ہووے۔ او بنے بھیڑ تاں حوصلے ترٹ ویندن، کوڑا قیس دلاسا ہووے۔ 75 آلیو، آپے جھکدا ہے ملوک خوشامد توں، اوہدا نہیں سدنا پوندا بابا۔ آپے جھکدا ہے ملوک خوشامد توں، متھے بخت دا ماسا ہووے۔ اداں سیاپ بھرا توں نہیں ہوندی جداں ہتھ وچ۔ اے تے گل آکھو نا بھائی جان۔ مہربانی جناب جی، بڑی مہربانی جی۔ بسم اللہ، مہر نوید عباس جپا، پاکستان آرمی بھوانا، میرا گواڈی، اللہ پاک تہانوں خوش رکھے جپا صاحب۔ تے جناب مڑ ہی او دوہڑے، جناب جپے صاحب دا حکم ہے، مڑ دوہڑا۔ پپو خان دا تے مڑ نال ہر دوہڑے دے نال ہے نا حکم جناب۔ اے سارے ہن سن لیو بھئی، ہر شاعر دی ہر گل نال پپو دا حکم۔ اے ساریاں دی بھئی مجبوری، اسی باؤ منی بیٹھے آں تیرے بچے جیویں۔ تے مہر صاحب دا وت حکم ہے، تہاڈا ہے حکم تے مڑ یار میں دسو بھئی تاڑی شاڑی تے کو مارو یار، اے تے ہن بے وپاری ہے نا۔ ہاں، اے دھیا وی شاید جو اجے ہی ہے، اے آئی ودی ہووے تے مڑ سیاپ نہیں نہ ہوندی۔ ہاں۔ اے بڑی بھیڑی ہے خان جی، ہووے بخت عروج دی چوٹی تے رل وسن دے بھل آ ویندن۔ اوتھے کھلووے، ہر کوئی آہدا ہے بھئی کسے شے دی لوڑ، بندہ حاضر حاجی صاحب ہووے۔ بخت عروج دی چوٹی تے رل وسن دے بھل آ ویندن۔ ہری سیت اچ قیس ویراگیاں دے نیتاں دے تل آ ویندن۔ او دھکے جدن جھلیون نفرت دے، دھکے جدن جھلیون نفرت دے، اداں ہوش عقل آ ویندن۔ او دینہہ ڈھلن تاں خود سرداراں نوں آپے پنن دے ول۔ تے مہر صاحب، پک دوئے دی تریہہ دا تاں لگدا ہے جے بندہ آپ پیاسا ہووے۔ بنے بھیڑ تاں حوصلے ترٹ ویندن، کوڑا قیس دلاسا ہووے۔ آپے جھکدا ہے ملوک خوشامد توں، جپا صاحب ادا نہیں سدنا پوندا۔ آپے جھکدا ہے ملوک خوشامد توں، متھے بخت دا ماسا ہووے۔ اداں سیاپ بھرا توں نہیں ہوندی، جداں ہتھ وچ کاسا ہووے۔ لے ایدوں میری حاضری ہو گئی، ایدے نا بابے بزرگ دا حکم آہی۔ بھئی او نا میں بابے سلطان المعروف سہرا، 3 گھنٹے تے میں ناں پکایا ہے۔ پپو خان تے حاجی دا بھئی ایہہ حکم ہے تے بابے دا میں حکم۔ جی، ایہہ تہاڈا تاں نال آلے نال ہویا نا کرم آلیا۔ جی۔ جی، مبشر خان دے ناں دا ہو گیا، مہر نوید احمد جپا صاحب دا ہو گیا۔ بسم اللہ۔ آیا تیری زندگی ہووے، میں تے ادے ونجوں نہ مو، میں زندگی اللہ، ایس بندے دے ناں دی تاڑی۔ اور میری شاعری دی پہچان دوہڑا۔ تے ایڈا ہی سوکھا نے دوہڑا، جیویں عام ہے بھئی کوئی فرمائش کیتی ویندے۔ پپو خان ہے آخری دوہڑا تے مڑ حیدر حیدر۔ جناب دے حکم دی تعمیل کردا پیاں، او شوق اک لفظ ہے، شوق۔ تے شوق جیویں میں دسیندا وداں بھئی، ایویں سارے بھرا سمجھ لیو۔ بھائی جان ہووے شوق جے آئے لوگ مثالاں دیون۔ شاہد محمود عاقب، مہر ماجھی سلطان لالی رئی صاحب، صابو مراد آلا جناب، مہر احمد نواز، مہر فراز احمد، بھائی جان مہر اظہر سیال، حاجی صاحب، ہووے ساریاں دا شاید آخری دوہڑا ہے بھائی، ہووے شوق جیہا اے لوگ مثالاں دیون، اچا کریے پیار دا ناں اے۔ اچا کریے پیار دا ناں اے، شرطاں سننیاں نیں بھئی جداں کن پڑوا کے کاسے چائیے، اے منزل لبھدی تاں۔ جداں کن پڑوا کے کاسے چائیے، اے منزل لبھدی تاں۔ اک ہور شرط بھئی، یا چوٹیوں نکلے کھلیاں کھلیاں، یا چوٹیوں نکلے کھلیاں کھلیاں، ہکے پیر تے ڈب یا کاں اے، وٹے جھلنے پوندے ہن بالاں دے، مڑ قیس بنیندا۔ انج تاں نہیں نا وپار جیویں تسی سندے بیٹھے، اے وپار۔ ہاں، یار، اللہ۔ لا میری تسی طبیعت، تعلیم، عمر، آدھا وچ انگلش آوے۔ میں پنجابی پتہ نہیں کیویں فٹ کیتی وداں۔ انگلش تاں نہیں، تے اونج میں نا تھوڑا جیہا پچھیرے ہٹوں ہاں۔ 1 منٹ، دو دوہڑے آ نا، بابا شودا پتہ نہیں اے تے میں اگلے سال رلساں یا نہ رلساں۔ ہاں، اللہ دی وی زندگی کرے۔ بھائی شہزاد، مہر صاحب، شینہہ بکری رل کے چردے ہن، او شاہ تے شاہیاں ہور ہن۔ جپا صاحب توجہ، شینہہ بکری رل کے چردے ہن، او شاہ تے شاہیاں ہور ہن۔ پت رکھنی سنگت تے سر دے کے، گاٹے لج دیاں پھاہیاں ہور ہن۔ 75 آلیوں تے ادا مرلے قیس کنالی ہن۔ ادا مرلے قیس کنالی ہن، او کھوہاں دیاں واہیاں ہور ہن۔ بندے تھوڑے تے شکر کریندے ہن، او نیک کمائیاں۔ ہے۔ آ نعرے والے بیلی گان تے بابا میں ادا ہی آوندا پیا، او آہدا مدھانی والا دوہڑا، پر میں آہدا 2 منٹ دا موڈ بن لئیے۔ بابا اے وی نال تیرے واسطے ہو گئی بھئی کدے سوڑ سنگت تے ساجھ دیاں، کدے وگ لگ لائیاں گئیاں۔ کدے سوڑ سنگت تے ساجھ دیاں، کدے وگ لگ لائیاں گئیاں، کدے پرچیاں معاملے منشی گئے، کدے سک دیاں واہیاں گئیاں۔ تے کدے مہر صاحب، کدے بھٹھیاں قیس تندور کھڑی گئے، کدے بھٹھیاں قیس تندور کھڑی گئے، کدے مر کھپ دائیاں گئیاں۔ او بے ٹکر تے مکھن کھوائیندیاں ہن، کدے پتہ نہیں مائیاں۔ مڑ آکھاں۔ ہاں، لا، لا، لا۔ تہاڈی زندگی۔ اوئے۔ جی، زندگی ہے۔ ساریاں دا دل ہے تے تاڑی اک مارو نا، اپنے کان مارو، زندگی ہے، زندگی۔ بہو جی۔ ہاں۔ کدے سوڑ سنگت تے ساجھ دیاں، کدے وگ لگ لائیاں گئیاں، کدے پرچیاں معاملے منشی گئے، کدے سک دیاں وائیاں گئیاں، کدے بھٹھیاں گیس تندور کھڑی گئے، او کدے مر کھپ دائیاں گئیاں، بے ٹکر تے مکھن کھوائیندیاں ہن، کدے پتہ نہیں مائیاں گئیاں۔ گل میں ایدے لایا ہویام، چلو خان صاحب، گل ایدے لایا ہویام، بھئی چلو بیا ٹکر تے لبھ پوندا ہے، مکھن بڑا اوکھا ہے۔ کیوں اوکھا ہو گیا ہے بھائی؟ پاؤ پھٹدی نال سنیندا ہا، سنے کھڑک مدھانیاں گئیاں۔ مکھن کدوں آوے؟ بھائی شہزاد، تہاڈا ہے نا ذہن، میں دو ترے دوہڑے۔ پاؤ پھٹدی نال سنیندا ہا، سنے کھڑک مدھانیاں گئیاں۔ او جنہاں گیس سراندی کج سونا، کدے پتہ نہیں، جنہاں گیس سراندی کج سونا، کدے او پربھانیاں گئیاں، تے کدے چڑیاں باجرے ہاکراں گئیاں۔ کدے چڑیاں باجرے ہاکراں گئیاں، کدے یار کھبانیاں گئیاں، او کدے رل کے بہون تے ہاسے کھیڈاں مک جدن کہانی۔ مہربانی۔ بہت مہربانی جناب، ساڈے پنجاب پاکستان دے اک ناں محمد اشرف لٹی، بڑی مہربانی، اللہ پاک تیری زندگی کرے۔ تے میں اسے لین تے وداں بھائی، خان صاحب تیری لوڑ دا ہی دوہڑا، توں دسی ونج، کدے عدل انصاف تے ستھاں گئیاں، کدے عدل انصاف تے ستھاں گئیاں، کدے دیرے داریاں گئیاں، ہن ٹائم پچھیندے تاریاں توں، کدے کھوہاں دیاں واریاں، کدے کھوہاں دیاں واریاں گئیاں۔ جنجوں ڈھکنا گیس کچاویاں تے، جنجوں ڈھکنا، بابا پگڑی آلیا، جنجوں ڈھکنا گیس کچاویاں تے۔ او اگوں گھوڑے ہوندے ہن تے پچھوں کچاوے ہوندے ہن، لاریاں ماریاں تے ہوندیاں کوئی نہ ہن۔ جنجوں ڈھکنا گیس کچاویاں تے، کدے او اسواریاں گئیاں۔ بندے ویہدے ہن پانی پیتے نوں، کدے وگ سانگے داریاں گئیاں۔ بندے ویہدے ہن پانی پیتے، ہاں، کدے رہیا سردار تے راک مزیرے، کدے او بھائی والیاں گئیاں۔ ہن تسی آکھو تے میں تے بس چا کرینا، شاعر کوئی آکھے تے مڑ۔ ہاں۔ میں جناب نوکر، میں تاں لکھدا ہی ماضی ہویوم، میں رجا کے نوکر ہویوم جی۔ ہاں، زندگی ہوئی۔ ہاں۔ چلو، اس گل دا، بھائی شہزاد، اک منٹ، اس دوہڑے دی میں ثالثی کر دے، میں تینوں دوہڑا سناؤں ہاں، ایہدی ثالثی کر دے تے مڑ میں اگاں۔ زندگی ہووی۔ میری گل ایتھے کھلی آہی نا، بھئی کدے رعیت سردار تے راک مزیرے، کدے او بھائی والیاں گئیاں۔ مظہر آزاد مصیبتی، اگے ہن تائیں عاقب کولوں آزاد اکھایا نے، میرے کولوں مڑ مصیبتی۔ اوئے اللہ تیرے پچھلیاں نی آزاد کرے تے اگلیاں نی کرے۔ بہو، توں کیویں؟ توں مینوں آزاد کر کیویں ہی؟ ہاں۔ او تے جیویں وچوں اے تار تروڑ چھڑیندے ہوئے۔ جی بھائی جان، کدے رعیت سردار تے راک مزیرے، کدے او بھائی والیاں گئیاں، او کدے ٹلیاں گھنگرو جوگاں گئیاں، کدے داند پنجالیاں گئیاں، کدے ٹھڈڑی چھاں تے سردیاں پیگھاں، کدے ٹھڈڑی چھاں تے سردیاں پیگھاں، کدے پتہ نہیں ٹالیاں گئیاں۔ ہتھ نپ کے گیس جھجھی کل پاون، کدے یار بھنوالیاں۔ میں گل ادن دی کریندا وداں۔ مار ماجھی سلطان۔ سندا بیٹھے ہو بھائی جان سیال، توجہ۔ میں گل تاں اے کریندا بیٹھاں بھائی، مل پونا ٹھل کے کچیاں تے، او اصلی پیار کھڑی گئے۔ کدے ون تے پیلھوں، کدے کریاں ڈیلے، او بیلے باہر کھڑی گئے۔ کدے چھوت چھپک تے ڈھول دھریساں، کدے چھوت چھپک تے ڈھول دھریساں، کدے او سنگ سنگدار کھڑی گئے۔ کیا کراں کئیں سنیونا ہویا، چڑیاں دے ڈار کھڑی گئے۔ تے بندے اکثر ڈھیر ولا لیندے نا کہ بھرا لا لا کے مٹھیاں طرزاں، انج گھل مل ویندن غرضاں توں، کے حکم تے کیہیاں عرضاں۔ نویں کائی نہیں قیس پرانی گل اے، اے ازل توں ہوئیاں مرضاں کیہڑیاں۔ سد سن کے ای بیلی رل کے راہندن، مٹ ونجن جنہاں دیاں غرضاں۔ میری حاضری۔ ہاں، مدانی والا سنائی جاؤ۔ باقی کر لیں۔ ایدوں یار بھائی اسرار دا ہی اک حکم، چلو ہو گیا، اوئے دو دوہڑے بن گئے۔ آئے، او بھائی شہزاد دا ہی حکم ہے، بابے سلطان دا ہی حکم ہے۔ ہاں، سنیا نہیں میں۔ میرا خیال ہے جی، پاؤ پھٹدی نال سنیندا ہا۔ بھائی شہزاد بھائی، پاؤ پھٹدی نال سنیندا ہا، سنے کھڑک مدھانیاں گئیاں، سنے کھڑک مدھانیاں گئیاں، جنہاں قیس سراں دی کج سونا، کدے او پربھانیاں گئیاں، او کدے چڑیاں باجرے ہاکراں گئیاں، کدے یار کھبانیاں گئیاں۔ شہزاد بھائی، کدے رل کے بہون تے ہاسے کھیڈاں، مک جدن کہانیاں گئیاں۔ تے رہیا کوئی نہیں دور محبتاں دا، دراصل وفا دے جج ٹر گئے۔ رہیا، او جپیا، 1 منٹ میرے ول توجہ کریں بھائی، رہیا کوئی نہیں، رہیا کوئی نہیں دور۔ جی جپا مار نوید، جپا صاحب، جپا جپا تاں کریندا کھلاں تے آہدا اے کھلاں بھائی جان پئے۔ رہیا کوئی نوں دور محبتاں دا، دراصل وفا دے جج ٹر گئے۔ جپا صاحب، جیہڑے لج دے مگر تلیندے ہن، او پال کے اپنی لج ٹر گئے۔ کون تے کدے گئے بھئی؟ کئی بشر چنہاں دے لڑ لگ گئے، کئی بشر چنہاں دے لڑ لگ گئے، کئی ریت گرم تے بھج ٹر گئے۔ اے جو ٹرنا قیس ضروری ہا، کئی کل ٹر گئے، کئی اج ٹر گئے۔ بس۔ جی، بھائی قدیر خان بلوچ صاحب، سیالوی مووی میکر، سائیں، چک نمبر 175، ضلع جھنگ توں۔ بڑی مہربانی۔